اپنی سکیاں بہناں دا حق مارن والیاں نو میں پیغام دینا چاہنا وا اپنی بہناں دے حق کھان والیاں نو میں پیغام دینا چاہنا وا اپنی بہناں دیاں زمیناں تے قبضے کرن والیاں نو میں پیغام دینا چاہنا وا اپنی بہناں دے منہ تے چپیڑا مارن والیاں نو میں پیغام دینا چاہنا وا جڑی کاٹن پا کے تو گلی محلے چ چل پھر کے آکڑ وکھانے اس کاٹن نو دھوندی تیری بہن رہی ہے اس کاٹن نو استری تیری بہن کر دی رہی ہے اوے جس کاٹن تے تو میں چل دیاں آکڑ وکھا کے اے اونا بہناں نو جا کے پوچھ جنہاں دا ماں پیو فوت ہو گئے لوکاں دے برتن دھو کے لوکاں دے گھراں دیاں صفائیاں کر کے لوکاں دے واش روماں دیاں صفائیاں کر کے اونا بہناں نے اپنے ویراں نو کاٹنا پوائیاں نے اونا بہناں نے اپنے ویراں نو شہزادہ بنایا ہے اونا بہناں نے اپنے ویراں دی طاقت بنائی ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول بنو سعد دے کچھ لوگ قیدی ہو کے آئے لوگوں قیدی ہو کے آئے انہاں قیدیاں دے اندر ایک ماں حلیمہ ہے ایک ماں شیمہ ہے اے دو عورتاں نے ماں حلیمہ دی عمر 100 تو زیادہ سی اور ماں شیمہ دی عمر سی جڑی اے 70 دے قریب ہے ماں شیمہ دی عمر میری طرف توجہ کرنا بڑی قیمتی بات ہے بڑی انتہائی قیمتی خلاصہ پوری تقریر دا اے ماں شیمہ ہے تے اے کہن لگی ہے میں محمد نو ملنا چاہتی ہاں صحابہ کہن لگے ساڈا نبی تے عورتاں نو نہیں ملدا ہوندا ساڈا نبی تے غیر محرم عورتاں نال ملاقات نہیں کردا ہوندا کہن لگی ہے جا کے دسو اپنے نبی نو کہ حلیمہ دی بیٹی شیمہ آئی ہوئی ہے حلیمہ دی دھی شیمہ آئی ہوئی ہے جس ویلے اللہ دے پاک پیغمبر نو دسیا گیا حضرت ابو ہریرہ کہندے نے اللہ دے پیغمبر انج دوڑ کے اٹھے میرے پیغمبر اپنی چادر بھی بھول گئے اپنی بہن دے استقبال واسطے نبی علیہ السلام سامنے گئے تے بوڑھی خاتون کیڑے وقت دی اللہ دے پیغمبر پہچان نہیں سکے آپ نے فرمایا شیمہ کوئی دلیل تے دے کوئی نشانی تے دے کہنے لگی یا رسول اللہ او وقت یاد کرو جدوں چھوٹے جے ہوندے سو ایتھے کھیل دیاں تواڈے دندان مبارک لگے سن اے نشانی ہے میرے کولوں یا رسول اللہ اے نشانی ہے میرے کول اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو جس وقت ماں شیمہ نے اللہ دے پیغمبر دی رضائی بہن نے نشانی وقائی ہے میرے آقا دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے میرے مرشد مدنی کریم رون لگ پے بہن آئی کھڑی ہوئی ہے آپ صلی اللہ علیہ وسلم اپنی بہن نو پکڑیا دوڑ کے گئے فاطمہ دے گھر کہن لگے میری بیٹی فاطمہ اے میری بہن شیمہ ہے جڑی چھوٹے ہوندیاں میریاں خدمتاں کر دی رہی ہے جڑی چھوٹے ہوندیاں مینوں کھڈاں دی رہی ہے آپ صلی اللہ علیہ وسلم اپنی ہر گھر والی دے گھر گئے اے میریاں گھر والیاں اے میری بہن شیمہ ہے جڑی چھوٹے ہوندیاں میرے ناز نخرے برداشت کر دی رہی ہے لوگوں توجہ کرنا میں مختصر کراں ماں شیمہ اللہ دے پیغمبر دی رضائی بہن ہے سکی بہن نہیں اللہ دے پاک پیغمبر نے اپنی کملی اتاری ہے اپنی چادر اتاری ہے لوگوں اپنی پگ اتاری اللہ دے پاک پیغمبر نے شیمہ دے قدمیں چ رکھ دیتی ہے لوگوں اے بہن دے قدمیں چ رکھی اج لوگاں دیاں پگاں ایتھے بابے بیٹھے ہوئے نے پگ دی بڑی عزت ہوندی ہے لوگوں کسے دی پگ ہوئے گی پنڈ تک عزت ہوئے گی کسے دی پگ دی ایک تحصیل تک عزت ہوئے گی کسے دی پگ دی ایک شہر تک عزت ہوئے گی کسے دی پگ دی پاکستان وچ عزت ہوئے گی کسے دی پگ دی امریکہ وچ عزت ہوئے گی لوگوں میرے پیغمبر دی پگ ہے جس پگ دی سارا جگ عزت کر دے عرشاں والا رب عزت کر دے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا یا ایھا المدثر قم فانذر لوگوں پگاں دی بڑی عزت ہوندی ہے لوگ کہندے نے جدی پگ اتر گئی اودی عزت رول گئی لوگ کہندے نے جدی پگ اتر گئی اودا سارا مال تباہ ہو گیا لوگ کہندے نے جدی پگ اتر گئی اودا سب کچھ تباہ ہو گیا یعنی پگ بندے دی دولت ہوندی ہے پگ بندے دی عزت ہوندی ہے پگ بندے دی شہرت ہوندی ہے پگ بندے دی طاقت ہوندی ہے میرے مرشد مدنی کریم نے
اپنی پگ اتار کے اپنی بہن نو پیش کیتی ہے کی پیغام مل رہے لوگوں بہناں دے اوتوں اپنی عزت قربان کر دیا کرو بہناں دے اوتوں اپنی دولت نچھاور کر دیا کرو انہاں بہناں دے اوتوں اپنا سب کچھ قربان کر دیا کرو لوگوں اپنی سکیاں بہناں دا حق مارن والیاں نو میں پیغام دینا چاہنا وا اپنی بہناں دے حق کھان والیاں نو میں پیغام دینا چاہنا وا اپنی بہناں دیاں زمیناں تے قبضے کرن والیاں نو میں پیغام دینا چاہنا وا اپنی بہناں دے منہ تے چپیڑا مارن والیاں نو میں پیغام دینا چاہنا وا جڑی کاٹن پا کے تو گلی محلے چل پھر کے آکڑ وکھانے اس کاٹن نو دھوندی تیری بہن رہی ہے اس کاٹن نو استری تیری بہن کر دی رہی ہے اوے جس کاٹن تے تو میں چل دیاں آکڑ وکھا کے اے اونا بہناں نو جا کے پوچھ جنہاں دا ماں پیو فوت ہو گئے لوکاں دے برتن دھو کے لوکاں دے گھراں دیاں صفائیاں کر کے لوکاں دے واش روماں دیاں صفائیاں کر کے اونا بہناں نے اپنے ویراں نو کاٹنا پوائیاں نے اونا بہناں نے اپنے ویراں نو شہزادہ بنایا ہے اونا بہناں نے اپنے ویراں دی طاقت بنائی ہے میرے پیغمبر نے حکم دیتا ہے لوگوں میری رضائی بہن ہے اللہ دے پیغمبر نے اپنی رضائی بہن تو سب کچھ قربان کر دیتا ہے کیوں آج اپنی سکیاں بہناں دے حق مارے نہیں کیوں آج اپنی سکیاں بہناں دے ظلم و ستم کیتے نہیں کیوں اپنی سکیاں بہناں نو دکھی کیتے ہی اگلی بات تے توجہ کرنا آپ نے فرمایا شیما منگ کی منگنا چاہنی ہے اے میری بہن سوال کر کی کرنا چاہنی ہے اے میری بہن آج پوچھ کی پوچھنا چاہنی ہے اے بہن کہنے لگی یا رسول اللہ میرے قبیلے والے آئے ہوئے نے اتنی کو گزارش ہے اتنی ریکویسٹ ہے میں بہن دی اتنی کو ریکویسٹ ہے کہ میرے ان قبیلے والے انو رہا کر دیو اللہ دے پیغمبر پہلے ہر مسئلے چ مشورہ کر دے ہوندے سن لیکن اللہ دے پیغمبر نے مشورہ نہیں کیتا آپ نے فرمایا سارے انو رہا کر دیو کیوں کیونکہ میری بہن نے ریکویسٹ کیتی ہے میری بہن نے گزارش کیتی ہے لوگوں میں پیغام دینا آیا ہوں جاؤ تاریخ دے اندر پڑھو اے 4-5 بندے نہیں سن 6000 بندہ سی 6000 بندے نو اللہ دے پاک پیغمبر نے اپنی بہن دی ریکویسٹ تے گزارش تے اللہ دے پاک پیغمبر نے رہا کر دیتا ہے تینوں مینوں اے پیغام دیتا ہے جدوں بہناں تیری میری دہلیز تے آ جان پھر بہناں نو خالی نہیں ہو موڑنا جدوں بہناں کوئی سوال لے کے آ جان پھر بہناں نو واپس نہیں ہو توڑنا جدوں بہناں غریب آ جان تیرے دروازے تے پھر تیرے متھے تے وٹ نہیں پہنے چاہی دے پھر بہناں کے اپنا سب کچھ نچھاور کر دیں بہناں کے اپنا سب کچھ بچھا دیں اے کملے اللہ تینوں عزت عطا فرما دے گا اللہ تینوں دولت عطا فرما دے گا کیوں کیونکہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دے اندر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کردار دے اندر شامل ہے بہناں دا حق ادا کرو بہناں نال محبت کرو بہناں نال پیار کرو اوے میرے ویرو میرے بھائیو اج بہناں دا پیار نہیں ویکھیا اے بہناں کروڑاں دی جائیداد کروڑاں دی دکان اس وجہ تو اپنے ویراں نو بخش دیندیاں نے تاکہ ویر ساڈے گھر آوندا رہے ویر سانو اپنا مکھڑا دکھاندا رہے اوے میرے ویرو اج معاشرے چ تباہی پھر چکی ہے کہ بہناں جڑیاں پیسہ اپنی دولت دا سوال کر لین اپنا حق مانگ لین کہندے نے جی بے غیرت ہو گئیاں بے غیرت ہو گئیاں نے غیرت ہی کوئی نہیں شرم ہی کوئی نہیں بے شرم ہو گئیاں نے جی منگدیاں نہیں ساڈے کول حق منگ معاشرے چ پایا جاندا پیا اور 1.5-2 مہینے دا واقعہ ساڈے علاقے دے اندر میں او قبر دکھا سکدا ہاں ایک بندہ فوت ہویا او بندہ جس وقت فوت ہویا نا او بندہ بڑا خاندانی سی بندہ یعنی کہ پیسے والا سی دولت والا سی اے لوگو او بندہ فوت میں اپنی اکھاں نال او دے آخری لمحات آخری دن ویکھے نے اونوں دسدا نہیں سی او بابا انج تردا سی جس وقت فوت ہویا نا فوت ہویا او دی قبر تے آ کے سپ بہ گیا سی وجہ اے سی کہ اس ظالم انسان نے اپنی بہناں دا حق ماریا ہویا سی اپنی بہناں دا حق کھادا ہویا سی حق تے اے بندا ہے کہ اج تو بعد اگر کسے بندے نے اپنی بہن دا
1 ਰੁਪਿਆ ਵੀ ਮਾਰਿਆ ਹੋਇਆ ਨਾ ਜਾਂ ਬਹਿਣਾ ਨਾਰਾਜ਼ ਨੇ ਨਾ ਜਾ ਕੇ ਆਪਣੀਆਂ ਬਹਿਣਾਂ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਬਹਿ ਜਾਓ ਅੱਜ ਆਪਣੀਆਂ ਬਹਿਣਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਮਾਫ ਕਰ ਦਿਓਗੇ ਅੱਜ ਆਪਣੀਆਂ ਬਹਿਣਾਂ ਦਾ ਹੱਕ ਤੁਸੀਂ ਵਾਪਸ ਕਰ ਦਿਓਗੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਰੱਬ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਦੇਗਾ ਜਾ ਮੇਰੇ ਬੰਦਿਆ ਤੂੰ ਆਪਣੀ ਬਹਿਣ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਰੱਬ ਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ